او ننیا، خیری خیری، ایتھے تے دوپہرے میرے کول آیا بیٹھا ایں؟ او میں تاں آیا بھئی 7 سال چھوہر دی عمر ہو گئی اے۔ ہاں۔ تے ہن میں کہیا سنتے بہال واں تے میں کہیا ککی نوں دس آواں۔ تساں ویسے ہی زمیندار نے، وڈے وڈیرے نے۔ ہاں۔ ٹھیک اے؟ تے میں کہیا چلو تھوڑا جیہا بار نال آ جاواں جی، میری پنڈ چ عزت بن جاسی۔ چوہدری صاحب، آ آدھے مہمان نوں پانی پلا لو۔ بڑی مہربانی۔ گل سن۔ ہاں۔ ایندے واسطے روٹی وی پکاونی اے۔ روٹیاں وادھو، تیرے کتیاں نوں وادھو۔ کی پیا آہنی ایں؟ میں پئی آہنی سرکار روٹیاں وادھو، بکرے دا گوشت سداؤ، اینوں پکا کے دینی، نال مرغے دا وی۔ کوئی ہک شے آکھی کر۔ کی کھاسو، بکرا کھاسو کہ مرغا کھاسو جی؟ روٹی میں نہیں کھاندا، ہتھوں تہاڈی روٹی میں پکوائیندا پیاں۔ ٹھیک اے، تے میں اگاں بڑے گھراں چ سدے دینے نیں کہ او نائی اے بے وقوف جیہا، او چبل ہیرا، او تے کسے دی مندا ہی نہیں۔ او سارے پنڈ دا نائی اے تے نالے عزت دار چھوہر اے، اوندی ہن نہ گل کریں، نالے اس پورے چک دی سیپی لئی ہوئی اے۔ او توں تاں ہی تعریفاں کردی پئی، تیرے مامے دا پتر اے، چپ کر تے بہہ۔ او میاں، اسی میاں دوویں جی آ جاساں، توں پریشان نہ ہو، ساڈی طرفوں بے فکر ہو جا۔ ہن چوہدری تساں گل کیتی نا صحیح، میں غریب بندے دا نا دل ٹھڈا ہو گیا۔ چلو ٹھیک اے میاں، توں جا، اسی پہنچ ہوساں۔ ٹھیک اے جی، مہربانی، غریب دا مان رکھ لینے۔ ایں کر۔ ہاں؟ روٹی شوٹی نہ پکا، تیاری کر، آپاں چلیے۔ منہ تے کوئی تھپ شپ مار لے۔ پف شپ۔ تھپ شپ میں کوئی نہیں ایویں مارنا، مینوں پارلر تے لے جا۔ اوتھوں تیار ہو کے اس 10,000 دا سوٹ لے دے، مڑ جاساں میں تاں۔ وڈکے تیرے کھاڑے توں منہ دھوندے مار کے تے مینوں پارلر لے جا۔ تیرے وڈکے کی کردے آ؟ تیریاں وی اگلیاں پچھلیاں ایویں کردیاں، کھاڑیاں تے منہ دھوندیاں، کھاڑیاں تے نہاندیاں دھوندیاں۔ ہن توں مینوں گلاں پیا کرنا۔ بہو کہ نہیں، اندر جا تے بہو۔ تے تیاری کر۔ آ پانی پی لے سب، مینوں پتہ تریہہ مینوں وی لگی ہوئی۔ او چارلو، جس لے تینوں بنیندا، اس لے تاں اوکھیاں ہوندیاں نیں، ہوندیاں نہیں وے۔ لگے، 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 لگے۔ او کیوں اوئے بٹھل دے پچھلے پاسے آ؟ او مینوں آکھیا ای لگے لگے۔ تینوں میں نہیں آکھیا باؤ، میں تے بکریاں نوں آکھیا لگے لگے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ میں تاں آکھاں مینوں آہندا پیا، تے ہور آ کے جلدی بھائی تے کہنا شیو کرا لے۔ ایڈی ایڈی وڈی وڈی داڑھی کیتی پھرنا ایں۔ اوئے تاں تیری بڑی مہربانی ہے جیہڑا میرے مگر آ گیا یار۔ میں تاں جتھے جانا نا، بندے مینوں گھرے نہ لبھے نا، میں انہاں دے مگر بھج پونا۔ جتھے مرضی بندہ کھوتا ہووے، جناب، تہاڈی مہربانی ہے۔ کھالا کھٹدا پیا ہووے، بکریاں چراندا پیا ہووے، میں اوتھوں پھڑ تے اوندی میں شیو کردا۔ او میری شیو کر، اے گریبان نہیں پھسنا۔ ہیٹھاں، ہیٹھاں، ہیٹھاں بہہ، ہیٹھاں بہہ۔ کالے منہ والیا، شکل ویکھی اے توں کیڈی گندی کیتی پھرنا، ترکی ہوئی شکل کیتی پھرنا۔ توں مینوں فون نہیں کر سکدا ایوں بھئی جلدی جلدی آ جا تے میری شیو بنا جا؟ تساں موبائل گھر رکھ تے ٹر پوندے نے۔ میں گھر گھر کونی رکھا، موبائل 24 گھنٹے میری جیب دے وچ ہی ہوندا ہے۔ ہو دل پیار کرن نوں کردا نی، جٹی تیری ہاں چاہیدی۔ وے میں تیری رن نہیں گی آں، کوئی معشوق نہیں گی۔ اوئے ہوئے، او جدوں تیرا حسن ویکھنا نا، یقین جان میں جذباتی جیہا ہو جانا۔ ہور ایسی کوئی گل نہیں میری جان۔ جان، توں نہ ہویا کر پریشان، میں تیری بیگم ہاں۔ ہاں جی، ہاں جی، میری سوہنی جان، مینوں پتہ ہے توں میری بیگم ہے۔ اوئے کدے کدے وقت آیا کھلوندا ہے پیار دا، تے مینوں لگدا ہن وقت پیار دا ہویا کھلوتا، اس وجہ توں میں تیرے نال جذباتی جیاں گلاں کردا پیاں، لیکن توں برا محسوس نہ کر۔ اراں میرے لے ویکھ، ہے مورنی دی اکھاں والی ہے۔ چولاں نہ مار، او ڈھور بجھے کھلوتے نیں وچارے دھپ تے، انہاں نوں کھول کے جیہڑا چھاں تے بنھ دے، تے او اک کھوتا وی ہیگا، اوہنوں پانی شانی پیا کے اوہنوں وی چھاں تے بنھ جا کے۔ او صبر کر لے میری جان جی، او میرے لے کر ذرا دھیان جی، مینوں مال لے گھل کے کر نہ پریشان جی۔ تے کی گل، تیرے سپرنگ فٹ ہوئے نیں؟ او جگیا۔ انج، انج۔ آ کی حال ہے؟ بیٹھے نیں، بیٹھے نیں۔ او دوڑی دے سر والا کمی بھجیا۔ آئیے۔ وعلیکم۔ کی حال ہے؟ کی حال ہے میرے دی؟ دور دور، چولاں نہ مار، مینوں لگدا ویسے نا تیرا دماغ ہلیا کھلوتا ہیگا۔ وے او تینوں کمی نظر آندا ہے، او وی چودھری اے۔ او بیگم جی، تسی صحیح گل فرما رہے ہو، مینوں وی پتہ ہے چودھری ہے۔ تینوں پتہ نا، اس ٹائم میری فیلنگ ذرا کتی جیہی ہوئی کھلوتی، جذبات چ آ تے کہہ بیٹھا۔ او چپیا۔ کی ہے؟ تینوں کی ہے؟ اے ہن ستا اٹھیندا وا نا؟ جی بس، راتی لیٹ ستے ہیں تے اج لیٹ اٹھیجے ہیں۔ میں ہالے ناشتہ وی کرنا ہے۔ او ناشتے دی ہن تہانوں لوڑ کوئی نہیں۔ تے سوانی کدے ای؟ اندر۔ اوہنوں لے تے نا جلدی آ، نکا نہیں میرا پتر، اوہدیاں سنتاں کرنیاں۔ تے روٹی وی پکی پئی ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہن آ جاسی کہ مڑ دوبارہ آکھاں؟ میری گل تاں سنو۔ لو جی، آکھیا تسی آؤنا ہے۔ اوئے اسی کیوں نہیں بھلا تیرے ولے آؤنا؟ روٹی توں ویسے وی میں، تینوں پتہ ہے، جتھے روٹی ہووے، چوپی اوتھے نہ جاوے تے گزارا ہی نہیں ہوندا۔ میرا تاں دل مندا بھئی ہالی میں ناشتہ کوئی نہیں کیتا۔ رلے چلنے آں، رلے ناشتہ وی تیرے کول کرساں۔ وے چاچا، آ میرے سائیں بوکھڑی نوں لے جا، اینوں تاں 24 گھنٹے ہور کم ہی کوئی نہیں، ڈھڈ ہی چائی پھردا ہے۔ او میرا پتر، اجے روٹی تے 10-15 منٹ لیٹ ہوسی، ایں کر آ بند لا لا تے لسی دے گلاس نال گزارا ہو جاسی میرا پتر، کہ کائی ہور شے منگاواں؟ چاچا، تیرا مذاق والی عادت نہ گئی۔ او جیہڑی شے مرضی پکا چا، بھکھ لگی کھلی، ٹور چلیے آپاں لنگر پانی کر لئیے۔ چاچا، اینوں چھڈ، اے تاں ہویا کھلوتا ای ہلکا۔ توں سیاݨا بیاݨا بندہ، مینوں اے دس بئی شکر دوپہری توں سنتاں رکھی کھلا تے ساڈے لئی آ گیا بئی چلو میرے نال۔ اے کوئی ٹائم ہے؟ دھپے تے سڑدے جاساں اسی۔ شاباش اے، اتھے چھاں تے آپاں تہانوں بسا ہے، پکھے لگے ہون، روٹی کھوا تے رجا پجا تے مڑ آپاں سنتاں کرساں، مڑ تساں گھرے آ جاوے۔ میں اگاں وی آکھنا لوکاں نوں تے جلدی آ جاؤ۔ آ میری گل تاں سنی جا۔ اے مینوں لگدا ہے بھئی جیہڑا ہے نا، آپاں نوں جانا پونا ہے۔ دوپہر تیری سنی گئی ہے، توں اتھے جا تے 12 کو من بھیڑ لویں تے آودا ڈھڈ بھر لویں تے ٹر پیا گا۔ آ جا، آ جا، ٹر۔ بوہا مار لواں۔ اپنے گھر پیا کی ہے جیہڑا کسے چال جانا؟ احتیاط ضروری ہے۔ آ جا۔ او کیا ہے؟ اوئے میں جی تینوں آکھیا بھئی پرالی چا نہ رکھے جے ککاں تے۔ آ بارش پئی تے ساری بارش نال پرالی خراب ہو گئی ہے۔ او ریڑھی او لئی آوندا ہے، پرالی آپ لے کے گھرے چ رکھنی ہے۔ او توں چبالی مینوں لگنا ہے۔ ریڑھی توں نال لئی آویں ہاں، بھٹ آپاں دی نال لئی چلیا پچھاں۔ کیا؟ تینوں اک واری جا کے ریڑھی لے کے آوندا پیا، پھر بکواس کیتی جانا۔ چل پھرول۔ ہاں۔ شاباش، شاباش، لگ جا۔ شاباش نیں، شاباش نیں، ایدے ویکھ لے۔ بھئی وڈے دا تہانوں میں آکھیا جی چھوہر دیاں سنتاں تے اگاں دفع ہو آؤ۔ آج تاں تساں پرالی دے اُتے کھڑے نے لگے۔ ریڑھی لے کے آوندا پیا، ہن اسی وی آندے پئے آں۔ اگاں چلو، اگاں، مینوں پتہ، اگاں چلو۔ رہن دی پرالی پھر۔ او مڑ آ تے کر لے، آ جا۔ چلیے، آ جا۔ شابا۔ اوئے گانا گا لے میاں۔ او نکی نکی گل توں نہ پین جدائیاں، ڈھولا ویہندیاں چنگیاں لڑائیاں۔ اوئے آرام۔ نکی نکی گل توں، نکی نکی گل توں نہ پین جدائیاں، ڈھولا ویہندیاں چنگیاں لڑائیاں، ڈھولا ویہندیاں چنگیاں۔ آئے جگ سارا جان کے، رسیا نہ کرو بیلی ماڑا سر جان کے۔ آئے جگ سارا جان کے، رسیا نہ کرو ماڑا سر جان کے۔ من لے منتاں، او من لے منتاں، کر لے رسائیاں، ڈھولا ویہندیاں۔ نکی گل توں نہ پین جدائیاں، ڈھولا ویہندیاں چنگیاں لڑائیاں، ڈھولا ویہندیاں چنگیاں لڑائیاں۔ کداں نت مائی، کداں گل لا کے۔ بچپن دے یار کھڑا کے۔ عید انہاں دی اے جیندے بیلی کول۔ او وجدے ڈھول ہوون، عید انہاں دی اے، او جیندے بیلی کول ہوون۔ روسے ودا نت ماہی کداں گل لا کے، بیلی بچپن دے یار کھڑا کے۔ یار میرے دیاں، یار میرے دیاں توں قدراں نہ پائیاں۔ ڈھولا وے نہیں او چھڈیاں لڑائیاں، ڈھولا وے نہیں او چھڈیاں لڑائیاں۔ نکی نکی گل توں نہ پین جدائیاں، نکی نکی گل توں نہ پین جدائیاں۔ ڈھولا وے نہیں او چھڈیاں لڑائیاں، ڈھولا وے نہیں او چھڈیاں لڑائیاں۔ باجرے نہیں پکدے مشکی رنگ والے دے، او بندے ڈنگے ہوئے نہیں بچدے۔ باجرے نہیں پکدے، ہاں جی، او مشکی رنگ والے دے، او بندے ڈنگے ہوئے نہیں بچدے۔ لے بھئی نائی، ہن سنتاں کر، ساڈے کول ٹائم تھوڑا، اسی جاونا ہے۔ سنتاں؟ ہاں۔ میں وی ایہو چاہنا، مینوں وی اگاں بڑے کم ہن، کیونکہ اگاں پنج ست بچیاں نوں میں سنتے بہاونا۔ نہیں، نہیں، جیویں توں آیا، سانوں لگدا پیا تیرے کول ٹائم بہت گھٹ ہے۔ بھائی جی، گل تاں ساری کلیئر ہو گئی۔ ہاں۔ میں آہنا پہلے روٹی پانی دا بندوبست کر لویے، سنتاں تاں مڑ کر ہی لینیاں۔ ہاں۔ شاباش ہے۔ 7 سال ہو گئے، تیری آہ ہی سندا رہیا۔ واہ، آکھ دیا نا تہیا میرے سر والیا۔ او تیرا متھا ہی جیویں تار تے پولا ٹنگیا کھڑوتا۔ او بٹھل دا پچھلا پاسا۔ 7 سال ہو گئے، ڈیلی میں تیرے گھر چکر ماراں، مینوں دسیں تاں میں وڈھ چھڈاں پر۔ اوہو، اے تیریاں گلاں کردیاں بندیاں نیں۔ آ جیہڑی میری بھتری بیٹھی ہے نا، اے مینوں آہندے، چاچا، ایہدی ماں مر گئی ہے، اجے نکا ہے، رہن دے سنتے بہاون نوں، رہن دے۔ ہن 7 سال توں بعد اے نال میں لڑ تے اینوں بہیندا پیا، سنتے آ بیٹھی آ۔ تے چاچا، ایہدے چ میں غلط کی کہیا ہیگا سی؟ میں تاں تینوں طنز ماری سی کہ سنتاں جیہڑیاں نیں نا، جدوں بال پیدا ہووے نا، اودوں کرا لینیاں چاہیدیاں۔ میں تے کہنی آں کوئی 7 کو سال ہور ٹھہر جا۔ واہ بیگم واہ، گل والی تاں میں نا دھوڑ پاٹ دتی ہے۔ او چاچا، توں ایں کر بھئی، جیہڑا نا شادی تے ایہدیاں سنتاں کرا لویں، ہک خرچے تے دوویں کم ہو جاسن۔ دا چبل جی نہ ہوتا۔ دھر دھر گنجے سور آ۔ اوئے ایتے اترو تے میں جدوں بال نوں سنتے بہانا، اودوں نہیں کڈھے جتے توں انہاں دے ہن کڈھی کھلوتا۔ وے چاچا، اینے ایسے نائی نے میرے پتر دے ختنے کیتے ہن، تے اوہنے چوں وی نہیں کیتی آئی۔ آ چوں کتھوں کریا؟ فوت ہو گیا۔ ہاں، میرا مطلب۔ ابا۔ ہاں؟ میں گل کر لواں؟ کیندے نال پتر؟ آ نائی نال۔ ہاں، کر لے میرا پتر، کیہڑی گل ہے؟ ہاں، توں گل کرنی؟ ہاں۔ جا کے کرو اسی یار۔ بال جو ہویا میرا۔ میرے کول نا 2000 روپیہ لے لے۔ اچھا۔ تے میرے ابے نوں کہیں ہالی ایہہ چھوٹا ہے۔ ہالی توں چھوٹا ہے۔ مینوں پہلے ہی شک آ توں ہالی میرا پتر چھوٹا ہے، ٹھیک ہے نا؟ 2000 نہیں، 2335 روپے دینے نیں، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے، توں پورے 40 لے لویں، آ جا۔ آ جا۔ گل ہو گئی ہے؟ ہاں۔ او چاچا۔ ہاں؟ گل سن توں میری غور نال۔ ہاں۔ ہالی چھوہر دی عمر کونی ہے سنتے بہاون دی۔ اچھا۔ کوئی 2 سال ہور کڈھ لوو۔ 2 سال؟ 2 سال ہور کڈھ لے۔ ہاں۔ تے چھوہر تیرا بالکل صحیح سنتے بہہ۔ ہائے، توں اوتھے جا تے کی ہے؟ کی ہے؟ پکڑو، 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 پکڑو۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔